اور جتنیاں بھی بڑیاں بڑیاں عبادات نے اللہ نے ساریاں ان دنوں دے اندر جمع فرمائیاں نے۔ نماز، روزہ اور بیت اللہ دا حج، مینا، مزدلفہ جانا، مقام ابراہیم تے نوافل اور قربانی کرنا، سارے معاملات اللہ نے ان 10 دنوں دے اندر رکھے نے اس واسطے رمضان دیاں 10 راتاں بہتر نے اور یہ 10 دن رمضان دے 10 دنوں نالوں بھی بہتر نے۔ انہاں دے اندر زیادہ تو زیادہ سبحان اللہ پڑھنا، الحمدللہ پڑھنا، اللہ اکبر پڑھنا، یعنی تحلیل، تمہید، تسبیح، تکبیرات۔ صحابہ کرام ان دنوں دے اندر تکبیرات با آواز بلند پڑھیا کرتے، بازاراں اندر چلے جایا کرتے، اچھی اچھی آواز نال سیدنا ابو ہریرہ بازار جا کے تکبیرات پڑھتے تو لوگ انہاں نوں سن کے تکبیرات بلند کریا کرتے۔ حضرات سیرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دے بالکل آخری چند پہلو اور اس تو بعد انشاءاللہ ان دنوں دے حوالے نال اور قربانی دے حوالے نال چند باتاں میں دس ریاساں کہ ابراہیم علیہ السلام نے خانہ کعبہ دی طرف 5 سفر فرمائے نے۔ چوتھے سفر تے آئے تے خلیل اللہ علیہ السلام بیوی با وفا بیوی وفات پا گئی ہے، بیٹے اسماعیل دی شادی ہو گئی ہے اور پتر نو ملن واسطے آئے نے۔ ظاہر خلیل اللہ نو دکھ صدمہ بھی ہوئے گا کہ میری وفادار بیوی، غم گسار بیوی جنوں میں جنگلاں دے اندر چھڈیا پر انہیں سی نہیں کیتا، 4 دن جدے نال سکھ دے سکون دے لنگے ہون او زندگی دا ساتھی قدم قدم تے انسان نو یاد آؤندا، لیکن مرضیاں رب ذوالجلال والاکرام دیاں نے۔ خلیل اللہ علیہ السلام آئے، ملے، گھر والی نو پوچھیا، جواب دیتا گیا اسماعیل تے نہیں ہے، جو ہویا سو ہویا، پیغام دے کے چلے گیا۔ آئیے ذرا ایک اور پہلو بھی دیکھیے، اللہ پاک نے 2 بیٹے عطا فرمائے، ایک دا نام ہے اسماعیل اور دوسرے دا نام ہے اسحاق۔ اسماعیل ہاجرہ دے بطن چوں اور سارا جیڑی 90 سال دی مائی ہے اور بانج ہو گئی ہے، بچہ جنم دین دے قابل نہیں۔ پہلی بیوی سارا اولاد دے قابل نہیں، لیکن میرا رب چاہے تے اللہ سکیاں ٹہنیاں نو بھی پھل لا دے، وہ اس بات تے قادر ہے۔ فرشتے آئے نے اللہ ذوالجلال دے تے ابراہیم علیہ السلام کو حاضر ہوئے تے آئیے ذرا قرآن سن دے جانا۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، قرآن اندر وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا
إبراهيم بالبشرى قالوا سلاما قال سلام فما لبث أن جاء بعجل حنيذ۔ اللہ دے نبی ابراہیم کول فرشتے آ گئے، فرشتے انسانی شکل دے اندر آئے۔ بعض نے آکھیا 3 فرشتے، جبرائیل، میکائیل، اسرائیل 3 فرشتے آئے نے۔ بعض نے آکھیا 9 آئے نے، تے بعض نے اس تو زیادہ تعداد بیان کیتی ہے۔ خلیل اللہ علیہ السلام دے کول آ کے آندے نے کالو سلام، سلام بلایا۔ ابراہیم نبی نے جواب دیتا، بہ گئے کول تے ابراہیم پیغمبر، فاوجس منہم خیفتن، چپکے نال اٹھ پینے تے حضرت ابراہیم علیہ السلام نے ایک بچڑا ذبح کر دیتا، گوشت بنا لیا، گوشت نو کچھ نو پکا لیا تے کچھ سکا بھن کے لے آندے نے، لیا کے فرشتیاں دے سامنے رکھ دیتا۔ اللہ دا قرآن اندر چپکے نال گیا نے، یعنی مہمان نو پتہ بھی نہیں لگنا چاہیے کہ میرے واسطے کوئی ضیافت دا اہتمام ہو رہا ہے۔ چپکے نال اٹھے نے، لیکن کھانا پکا کے لیا کے سامنے رکھ دیتا ہے تے اللہ دے فرشتے تے کھانا کھاندے ہی نہیں نے۔ جس لے ویکھیا نا فلما رآ ایدیہم لا تصل الیہ، ویکھیا اے تے کھانے والا ہاتھ لے جا ہی نہیں رہا تے ابراہیم ڈر گیا۔ وہ دستور ایسی کہ جڑا کسے دے گھروں کھانا نہ کھائے وہ انہوں نقصان پہنچا دے در پہ ہوندہ ہے۔ ابراہیم علیہ السلام نے خوف محسوس کیتا، رشتے آندے نے لا تخف، اللہ دے نبی ساٹھے کلو ڈرونا، انا ارسلنا الى قوم لوط، سانو اللہ پاک نے قوم لوط دی طرف بھیجے ہے، اسی انہاں تے رب دا عذاب لے کے جا رہے ہیں۔ اور لوط علیہ السلام خلیل اللہ دے بتیجے لگ دے نے، آپ دی دعوت تے مسلمان ہوئے نے، وہ الگ ایک بستی دے اندر اللہ دے دین دا کم کر رہے ہیں۔ قوم نے بڑی سرکشی کی تھی ہے تے اوتھے عذاب دے فرشتے ہونے آ رہے ہیں تے اللہ ذوالجلال فرمان دے نے اے میرے فرشتے ہو، راہ لنگ دے جاندے ابراہیم نو مل لے آجے، سلام آخ لے آجے تے نال جاندے جاندے ایک خوش خبری بھی لے کے چلے جاؤ۔ اللہ خوش خبری کی دینی ہے، فرمایا میرے ابراہیم نو دس دے ہو جے اسی او دے واسطے ایک بیٹے دا انتظام کیتا ہے، وَامْرَأَتُهُ قَائِمَةٌ فَضَحِكَتْ فَبَشَّرْنَاهَا بِإِسْحَاقَ۔ اللہ دا قرآن اندر فرشتے خلیل اللہ نال گل بات کر رہے ہیں، بیوی بھی کولی کھڑی ہے تے اللہ پاک دے فرشتے آندے نے اے خلیل اللہ اسی تیرے واسطے بیٹے اسحاق دیاں بشارتاں لے کے رب والو آئے۔ ہن تینوں رب نے اس بیوی چو، عمر ماں جی دی کنی ہے 90 سال عمر ہو گئی ہے تے فرمایا اللہ پاک تانوں بشارت سنا رہے ہیں، فبشرناها بإسحاق ومن وراء اسحاق یعقوب۔ اللہ پاک فرماندے نے اسی بیٹا اسحاق دے آن گے، اور ایتھے ہی بس نہیں ہے، ومن وراء اسحاق یعقوب، اسحاق نو اگوں اسی بیٹا یعقوب عطا کران گے، یعنی پتر دی خوشخبری بھی ہے تے نال پوتے دی بشارت بھی سن لو۔ تے بی بی جڑی کول کھڑی سی نا مائی صاحبہ، اللہ فرماندے نے او آندی ہے قالت یا ویلتا آلدو وانا عجوز وہذا بالی شیخا ان ھذا لشیء عجیب۔
وہ آندی میں بھلا بچہ جنم دے آنگی، میں تے عجوز ہاں، میں تے بانجا تے آ میرا خامد اے تے بڑھا ہو گیا ہے۔ رشتے آندے نے بی بی اتعجبین من امر اللہ، کیا تسی اللہ دے حکم اگے تعجب کر دے ہو؟ رحمت اللہ و برکاتہ علیکم اہل البیت انہ حمید مجید۔ فرمایا بی بی رب دیاں رحمتاں تواڈے تے آن والیاں نے، سبحان اللہ۔ پتہ لگیا خلیل نو بڈھے بارے اللہ ذوالجلال نے اسماعیل بھی عطا کیتا ہے تے ادھر اللہ پاک نے اسحاق بھی عطا فرما دیتا ہے، اور نال بشارتاں سنا دتیاں نے اسی کلا اسحاق ہی نہیں، اگوں تیرے اسحاق نو بھی بیٹا عطا فرماواں گے۔ اور پھر اللہ نے ابراہیم نو بھی نبی بنایا ہے، پتر اسحاق دیتا ہے، اس نو بھی اللہ نے نبی بنایا ہے۔ اسحاق نو اللہ نے یعقوب عطا فرمایا ہے، انہوں بھی رب نے نبی بنایا ہے، اور اگے اللہ ذوالجلال نے یعقوب نو یوسف عطا فرمایا ہے، رب نے انہاں نو بھی اپنا نبی بنا دیتا ہے۔ اس گھرانے تے اللہ دیاں رحمتاں نے، یہ تے رب دیاں برکتاں دا نزول ہو رہا ہے۔ اور میاں جنوں میرا رب چاہے عزتاں عطا فرما دے وے، ادھر اسماعیل تے اسماعیل دی نسل چو اللہ نے ایک پیغمبر بھیجے ہے جنوں امام الانبیاء حبیب خدا محبوب رب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آکھیا جاندا ہے۔ اللہ نے سارے نبیاں دا امام بنا دیتا ہے، اور خلیل اللہ علیہ السلام دی مہمان نوازی دا بھی رب تذکرہ فرما رہے نے۔ میرے خلیل نے انہاں گلاں چی نہیں رکھیا او جناب کی کھاؤ گے، کی پیو گے، کی پسند کرو گے، نہ دسیا مہمان دروازے تے آ جائے او دی خدمت کرنی چاہیے، زیادہ تو زیادہ تکلف کرنا چاہیے۔ اور آمینہ دے لال امام الانبیاء جناب محمد جی پڑھو صلی اللہ علیہ وسلم نے بھی فرمایا ہے، من کانا یؤمن باللہ والیوم الآخر فلیکرم ضیفہ۔ جیڑا بندہ اللہ تے یوم آخرت تے ایمان رکھ دے انہوں چاہیے اپنے مہمان دی عزت کرے، او دا اکرام کرے۔ مہمان نواز ابراہیم بھی سن، اور مہمان نواز آمینہ دے لال محمد الرسول اللہ بھی سن۔ اما عائشہ، اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا نے جیڑیاں خوبیاں میرے پیغمبر دیاں گنوائیاں نے، او دے چکے بھی خوبی وَتَقْرِ الضَّيْفَ، سونیاں تسی مہماناں دی مہمان نوازی کر دے ہو۔ مہمان نوازی کرنا انبیاء دی صفت، نبیاں دا طریقہ ہے، انبیاء دا اسوہ ہے مہمان نوازی کرنا۔ اللہ نے آکھیا سی تواڈے واسطے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور ابراہیم علیہ السلام دی زندگی اسوہ حسن ہے، اور بڑیاں چیزاں نے جڑیاں آمنہ دے لال اور ابراہیم علیہ السلام دے درمیان مشترک نے، ایک جیسیاں نے، اور دوواں نو اللہ نے ساڈے واسطے نمونہ بنایا۔ خلیل اللہ علیہ السلام آئے، اسماعیل علیہ السلام نہ ملاقات نہیں ہوئی، حال احوال پوچھے تے حضرت ابراہیم علیہ السلام واپس جا رہے نے، پیغام دے گئے نے کہ تیرے گھر دی چگاٹھ چنگی نہیں، انہوں تبدیل کر لیں۔ گھر دی چگاٹھ، گھر سونا بنایا ہی پر گھر دی چگاٹھ چنگی نہیں۔ گلاں باتاں کیتیاں، خلیل اللہ علیہ السلام چلے گئے، شام پہ گئی، اسماعیل پیغمبر آئے نے تے آ کے محسوس کر دینے اے تے خوشبو میرے ابے دی جاب دی، حضرت نو تانگ ہے سی
ملنے دے باپ دے گھر آؤندے تے پوچھ دے دسو ہستی کوئی آئی ہے ماپیاں دی خوشبو اللہ وکرے بنائی ہے پر آؤندی ہے اس نو جس دے دل دی صفائی ہے ماپیاں دی خوشبو اللہ وکھرے بنائی ہے سبحان اللہ سبحان اللہ ابراہیم علیہ السلام دیاں خوشبوواں حضرت اسماعیل محسوس کر رہے ہیں تے آئیے ذرا سن دے جانا بی بی صاحبہ کو تعارف کروا رہی نے ایک بڈھا جیا بابا داڑھی لال حنا تھے او اسماعیل آواز لگائے اچھی صدا تھی او نہیں گا کر بولے میں حیا تھی ونگے چگاٹھ کوئی گل سمجھائیے ماپیاں دی خوشبو اللہ اسماعیل علیہ السلام فرمان دینے اللہ والی تینوں تے پتہ ہی نہیں لگا جا بے نصیبے ہوتے میرے بابا جناب ابراہیم علیہ السلام سن جانی بد نصیبے او باپ ہمارے سے آگ وچ چھلانگ لگائے رب دے پیارے سے میری گردن تے چھری او دے حکموں چلائیے ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیے نبی کوڑ ورلڈ چ گل سمجھا گیا نے تے اسماعیل فرماندے نے ہن پیغام وے میرے ابا جی آندے نے تینوں طلاق دے دیواں باپ دے کہن تے طلاق دے دیندے نے سبحان اللہ ہن تے ویسے بھی اسماعیل پیغمبر ہے بھی اللہ دا نبی ہے عمر بھی تھوڑی جی ہے چڑھدیاں جوانیاں نے تے ہے بھی خوبصورت ہے ادھروں طلاق دے دیتی ہے ادھروں نکاح ہور کر لے ہے تے ابراہیم خلیل اللہ آج چوتھا چکر لگان واسطے آئے نے پھر آئے نے ملن واسطے اپنے بیٹے اسماعیل نو تے آکے نہ پھر آوازاں لگائیاں السلام علیکم یا اہل البیت ہے کار والیو تواڈے تے سلامتی ہوئے نا اسماعیل پکاریا آواز محبت گھر پہنچی پیاریاں تے جواب کی اندروں آیا او تے نہیں گھر حضرت گئے شکار نو تسی تشریف رکھو اینی جائیں کر حال جدوں حضرت پچھایا بڑا چنگا حضرت بی بی صحبہ فرمایا لوگی کھان اناج اسیں گوشت اڑام دے رب دے احسان گنن وچ نہیں آم دے تے اسی پڑھ دے نماز سجدے اسی پڑھ دے نماز سجدے شیش جھکام دے کیتا احسان اللہ سائیں ایک گلاں باتاں کر کے ٹرن لگا پرونا اسماعیل تائیں میرا سلام پہنچاونا تے آنکھ نہ ہن نہ چوکھٹ اپنی ہلامنا
چنگا ہے بوا بدلے نہیں، اے شکر گزار بیوی ہے۔ فرمایا اسماعیل نو میرا سلام دے دے آجے، تے نال انہاں نو کیا جے اے چوگاٹھ نہیں تبدیل کرنی، یعنی یہ بیوی اے دا کردار دے دیاں خوبیاں تواڈے بابا ابراہیم علیہ السلام نو پسند آئیاں نے۔ ابراہیم علیہ السلام پھر نہیں رکے، واپس چلے گئے نے تے پنجواں چکر لگان واسطے پھر وقت گزریا، دن گزرے، ایام گزرے، خلیل اللہ علیہ السلام پھر آئے نے اور آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ابراہیم پیغمبر آئے نے تے اسماعیل اس درخت دے تھلے بیٹھے نے جتھے او بچپن اندر ابراہیم ماں پتر نو چھڑ کے گیا سن، اس درخت دے تھلے بہ کے اسماعیل اپنے تیر تیز کرن ڈیانے تے نبی پاک علیہ السلام فرماندے نے جس لے اپنے بابا ابراہیم نو ویکھیا تے اٹھ کے بیٹے نے اپنے باپ نو سینے لگا لیا ہے، یعنی منظر بیان تو بارے فرما بردار بیٹا، باپ دا تابعدار بیٹا، باپ تے بیٹے دیاں ملاقاتاں ہو گئیاں۔ نبی ابراہیم فرماندے نے بیٹا اسماعیل اسی اس ٹیلے دے اوپر اللہ دا گھر تعمیر کرنا ہے، رب والو آڈر آ گیا ہے، اسی بیت اللہ بنانا ہے۔ اللہ اکبر اللہ، ان باپ تے بیٹا اللہ دا گھر خانہ کعبہ بنا رہے نے، تعمیر کر رہے نے، باپ مستری بن گیا، پتر مزدور بن گیا، پتھر لے آ کے لگا رہے نے، اللہ دا گھر خانہ کعبہ تعمیر کر رہے نے، بیت اللہ بنا لیا، سبحان اللہ سبحان اللہ، خانہ کعبہ تعمیر ہو گیا، کیڑا گھر؟ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ دا گھر جڑا سب تو پہلا لوگاں واسطے ہدایت دا مرکز بنایا گیا ہے، بکہ دے اندر، مکہ شہر دے اندر ابراہیم علیہ السلام نے بنایا ہے، اور آپ تو پہلے بھی موجود سی، آدم علیہ السلام نے تعمیر کیتا ہے، بلکہ بعض نے آکھیا ہے آدم علیہ السلام تو بھی پہلے بنایا گیا۔ بہرحال تعمیر نو جناب ابراہیم علیہ السلام نے فرمائی ہے، اللہ دا گھر بنایا تے رب ذوالجلال دے سامنے باپ تے بیٹا دوویں دعا کر دینے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم۔ اللہ تیرا گھر اساں بنا دیتا ہے، بیت اللہ بنا دیتا ہے، مالکا سونیا ساڈے کولو اس عبادت نو، اس نیکی نو قبول فرما لے۔ دعا منگی اللہ دے کولو کہ اگر بندے نو نیکی دا کم کرن دی توفیق مل جائے تو پھر او دی قبولیت دی دعا بھی کرنی چاہیے۔ اللہ تو ایتھوں تک مینوں توفیق عطا فرمائیے، میں فلاں کم کر لیا ہے، پر مالکا سونیا ساڈیاں محنتاں نو، کاوشاں نو اپنی بارگاہ دے اندر قبول تو فرما لے۔ دعا کی تھی تے ابراہیم علیہ السلام نے ایک اور دعا منگی، فرماندے نے ربنا وابعث فیہم رسولا، اللہ میں دعا کرنا انہاں لوگاں دے اندر جنہ اس بیت اللہ دے کول آباد ہونا ہے، انہاں دے وچ ایک رسول بھیج، منہم انہاں دے وچوں، یعنی انہاں دی جنس دا ایک نبی بھیج دے، ایک رسول بھیج دے۔ اللہ نے دعاواں قبول فرمائیاں نے، 4000 سال بعد اسی مکے جو اللہ نے آمنہ دے لال نو اس گھر دا امام خطیب بنا دیتا۔ ایڈی لیٹ جا کے دعا قبول ہوئی ہے، دعاواں بس اوقات جلدی قبول
ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਬਸਾ ਔਕਾਤ ਲੇਟ ਕਬੂਲ ਹੁੰਦੀਆਂ ਨੇ। ਜਦੋਂ ਰੱਬ ਨੂੰ ਪਸੰਦ ਲੱਗੇ। ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ अल्लाह दा घर बनाया, बैतुल्ला तामीर फरमाया। ते आइए जरा कुरान सुनते जाना। अल्लाह फरमांदे ने वा अज़्ज़िन फिन्नासी बिल हज यातू कर रिजालन व अला कुल्ले ज़ामिरिन यातीना मिन कुल्ले फज्जिन अमीर। मेरे खलील एक बुलंद टीले ते चढ़ जा, उन लोगां नू आवाज मारना, लोगां नू कह दे वा अज़्ज़िन, ऐलान कर दे मेरा खलील लोगां नू। अल्लाह किस बात दा फरमाया मेरे खलील कह दे बिल हज, हज दा ऐलान कर दे। लोकी आन इस घर नू वेखन, इंदा हज करन, इत्थे आके सफा मरवा दे चक्कर लगान। अल्लाह सोनिया कौन इन्ना जंगलां बियाबानां ते टीलियां च मेरियां पुकारां नू मेरे ऐलान नू सुनेगा। फरमाया खलील आवाज मार देना तेरा कम है, लोकां तक पहुंचा देना मैं रब्बे जुल जलाल दा कम है। खलीलुल्लाह आवाज़ां लगा गया ने। अज भी अल्लाह ने लोकां दे दिलो दर नू माइल फरमा दिते ने। दुआ मंगी सी ना फजअल अफ़इदतम मिन्नास, अल्लाह लोकां दे दिल इधर नू ही माइल कर दे। लोकां दे दिल विच मुहब्बत पै गई बैतुल्ला दी, दुआवां अल्लाह ने कबूल कर लईयां ने। ते हुण मंजर की है, वीज़े लैके खलील दे वेड़े दे लोकी जांदे ने चार चुफेरे दे, ते नशे वावा ने सुबह सवेरे दे। साड़ी जल्द फ्लैट उड़ा मौला, फिर कोई ऐसा करम कमा मौला, पढ़िए एक ते लख बना मौला। सुभान अल्लाह नहीं आमीन कह दियो। अल्लाह अपने घर दियां हाजरियां नसीब फरमा दे। अल्लाह जुल जलाल अपने घर दियां हाजरियां मुयस्सर फरमा दे। अल्लाह पाक खलील दा दर वेखन दी तौफीक मुयस्सर फरमा दे। अल्लाहु अकबर। अल्लाह ते मेरे आका इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने घर बन गया, अल्लाह दा घर बन गया ना बैतुल्ला बन गया। ते हुण की है, लोग पूरी दुनिया तो आ रहे ने। ये मुतालिक फरमाया वाहुदल लिल आलमीन, उस घर नू अल्लाह ने सारी कायनात दे लोगां वास्ते हिदायत दा मरकज बना दिता, रहमत दा मरकज बना दिता। और उस घर नू अल्लाह पाक ने एडी शान अता फरमाई है, कोई किसी दे बाप नू कतल करके उस घर च चला जाए ते उथे किसासन उन्होंने कतल नहीं किया जा सकता। उस घर दे अंदर भी कातल अगर पनाह लैंदा है ते कतल नहीं किया जाएगा। एडी हुरमत वाला, एडी अजमत वाला। और नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जब तक एक घर कायम है, बैतुल्ला कायम है, तेरी दुनिया दा निजाम भी ये देते कायम है। कयामत के नजदीक एक हबशी और नस्ल छोटियां छोटियां पिंडलियां वाला बैतुल्ला नू गिराएगा। बैतुल्ला नू जदों रूवे जमीन तो गिराया जाएगा, फिर अल्लाह पाक कयामत नू कायम फरमा देंगे। बैतुल्ला मौजूद है ते दुनिया दी मौजूदगी दा ज़ामन है। जदों बैतुल्ला गिरा दिता जाएगा, फिर दुनिया का निजाम खत्म हो जाएगा। अल्लाह पाक ने फरमाया वत्तखज़ू मिन मकाम इब्राहीम मुसल्ला, इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दे उस जाए नमाज नू तुसी भी अपनी जाए नमाज बना लो। ओ पत्थर जिंदे ते खलील ने खलो के ना बैतुल्ला नू तमीर कीता सी। लिखिया कि इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम वास्ते वो लिफ्ट दा काम करदा है। आपने उत्थे हो के पत्थर लगाना है ते वो ऑटोमैटिक आपे ही उच्चा हो जाता है।
تے آپ دیواراں بنا رہے نے، نیواں کرنا ہے اپنے آپ نیواں ہو جاندہ ہے۔ خلیل اللہ علیہ الصلوۃ اس پتھر دے کول اللہ پاک نے فرمایا نماز ادا کریا کرو، نفل پڑھیا کرو، خلیل دیاں یادگاراں اللہ فرماندے نے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ۔ اساں ابراہیم نو چند کلمات دے اندر، چند باتاں دے اندر آزمایا ہے تے ابراہیم نے ان ساریاں باتاں نو پورا کر کے وکھایا۔ اللہ نے فرمایا سی خلیل میں قربانیاں جانا، میں تینو اپنا مطیع بنانا چاہنا، تے آکے اسی اسلمت لرب العالمین۔ اللہ سونیا میں تواڈا فرما بردار ہاں۔ اس فرما برداری اندر ابراہیم نے اپنا گھر چھڑیا، وطن چھڑیا، ماں باپ نو چھڑیا۔ ابراہیم علیہ السلام نے اس فرما برداری دے اندر آ کے اگ دے اندر چھال ماری، اللہ پاک نو امتحان پاس کر کے دیتا، پتر نو جنگل بیابان اندر چھڑیا، ماں بی بی چھڑیا، اللہ پاک دے امتحان اندر پورے اترے نے۔ اللہ پاک نے امتحان لیا، فرمایا خلیل میں بڈھے وارے بیٹا اسماعیل دیتا ہے جی اللہ دے دیتا ہے، فرمایا چوک کے نہیں کھڑانا بلکہ دی گردن تے چھری چلا دے۔ اللہ پاک دے خلیل نے اے بھی قربانی دین تو دریغ نہ کیتا۔ اللہ سونیا تیرے خلیل نے تیریاں ساریاں منیاں، انعام کی دے رہے ہو، فرمایا انی جاعلک للناس اماما۔ فرمایا خلیل اسی تینو کل کائنات دا پوری دنیا دا امام بنا دے مانگے۔ رب نے امام بنا دیتا ہے۔ یہودی آندے نے ابراہیم ساڈا ہے، عیسائی آندے نے ابراہیم ساڈا ہے، مسلمان آندے نے ابراہیم ساڈا ہے، سارے ابراہیم نو اپنا امام سمجھدے نے۔ بڑے بڑے مذاہب جس شخصیت تے متفق نے انہاں دا نام ہے حضرت ابراہیم علیہ السلام۔ اللہ تیرا خلیل کیا یہودی سی، عیسائی سی، مشرک سی اللہ یا مسلمان سی؟ فرمایا میرا قرآن نہیں پڑھیا، ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا ولیکن کانا حنیفا مسلما وما کان من المشرکین۔ فرمایا ابراہیم نہ یہودی سی، نہ عیسائی سی، نہ مشرک سی، ولیکن کانا حنیفا مسلما، ابراہیم یک روح سی، یک طرفہ سی، ایک اللہ دا بندہ سی، حنیف سی، ایک اللہ دی تابعداری کرنے والا۔ ان ابراہیم کان امتن کانتا للہ حنیفا، ابراہیم کلہ ہی پوری جماعت سی، کلہ ہی پوری امت سی۔ پوری امت مل کے جنہ کم کر دیئے ابراہیم کلے نے انہ کم کیتا۔ اللہ واسطے خلیل نے کی کچھ برداشت نہیں کیتا، پھر اللہ پاک نے انہ دی یادگار نو قیامت تک باقی رکھیا۔ اور پھر اے دن اے ایام اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو بسم اللہ الرحمن الرحیم والفجر ولیال عشر والشفع والوتر۔ اللہ پاک نے فجر دی قسم اٹھائیے، والفجر ولیال عشر، اللہ پاک نے 10 راتاں دی قسم اٹھائیے، آ دن جڑے گزر رہے نے اللہ پاک نے انہاں نو بہترین ایام بنایا ہے۔ اور نبی پاک امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، نبی پاک فرماندے نے آپ دے کولو سوال کیتا گیا محبوب جڑا عرفے دا روزہ نا 9 ذوالحج دا روزہ ان دے بارے دسو ثواب کی ہے؟ 9 ذوالحج قربانی تو ایک دن پہلے ثواب کی اللہ دے محبوب؟
تے نبی پاک علیہ السلام فرماندے نے یکفر السنۃ الماضیۃ والباقیہ، جڑا بندہ عرفہ دے دن دا روزہ رکھدا ہے، اللہ پاک ایک سال پچھلے تے ایک سال آن والے 2 سالاں دے گناہ ایک روزے دی وجہ تو معاف کر دیندے۔ 2 سالاں دے گناہ یوم عرفہ دا روزہ رکھو گے، اور اے دن اینا دناں دے اندر ذوالحج دے دناں دے اندر، اور باقی ذوالحج دے 9 دن بھی روزہ رکھیا جا سکتا ہے، بلکہ رکھنا چاہیے، محبوب ترین عمل، فرض نہیں لیکن نوافل دے اندروں بہترین۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ پاک ان دنوں دے اندر بہت زیادہ لوگاں نو جہنم دی اگ کولو آزاد کر دے نے۔ اور نبی پاک علیہ السلام دے صحابہ ان دنوں دے اندر تکبیرات پڑھیا کر دے، اچھی اچھی آواز نال گلیاں اندر بازاراں اندر تکبیرات پڑھیا کر دے، اللہ اکبر دیاں صداواں بلند کر دے۔ اور نبی پاک امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہاں 10 دناں دے اندر جڑی عبادت کیتی جائے او دا کوئی اور دناں دی عبادت مقابلہ نہیں کر سکتے۔ نبی پاک نو صحابہ کہن لگے ولل جہاد فی سبیل اللہ، اللہ دے پیغمبر کیا جہاد فی سبیل اللہ بھی مقابلہ نہیں کردا؟ آپ نے فرمایا ہاں ولل جہاد فی سبیل اللہ، جہاد فی سبیل اللہ بھی انہاں دناں دی عبادت دا مقابلہ نہیں کردا۔ تے میرے نبی نے فرمایا ہاں جے کوئی بندہ انہاں دناں دے اندر جہاد دے میدان وال چلا جائے، اپنی جان بھی دے دے، اپنا مال بھی اللہ دے رستے اندر قربان کر دے، تے پھر او دے اجر نو تے کوئی نہیں پکڑ سکدا، یعنی اون دا اجر تے پھر بہت زیادہ ہے نا۔ اور نبی پاک امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ انہاں دناں دے اندر کثرت دے نال روزیاں دا بھی اہتمام کر دے، اور انہاں دناں دے اندر نوافل دا زیادہ تو زیادہ اہتمام کرنا چاہیے، قرآن دی زیادہ تو زیادہ تلاوت کرنی چاہیے، اور سب تو ود کے انہاں دناں دے اندر حرام کماں کولوں بچنا چاہیے۔ سب تو بہترین عبادت یہ ہے کہ بندہ اللہ دے حرام کماں تو، حرام کردہ باتاں تو، اعمال تو اعراض کرے۔ اور آمینہ دے لال امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، قرآن آیا وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا لِيَذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَىٰ مَا رَزَقَهُم مِّن بَهِيمَةِ الْأَنْعَامِ۔ اللہ پاک نے ہر امت واسطے قربانی بنائی ہے، قربانی اللہ نے ساری امتوں واسطے رکھی۔ آدم علیہ السلام دے بیٹیاں تو قربانی دا ذکر ملدا ہے، وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ اِذْ قَرَّبَا قُرْبَانًا۔ آدم دے پترا نے بھی قربانی کی تھی، اس امت دے اندر بھی قربانی، اللہ فرماندے نے ہر امت دے اندر قربانی۔ اور نبی پاک علیہ السلام نے قربانی دے بھی اصول دسے نے، تسی جانور خریدنے نے خرید رہے ہو، صحیح مسلم دے اندر حدیث ہے، پیغمبر علیہ السلام نے فرمایا لا تذبحوا الا مسنہ الا ان یسر علیکم فتذبحوا جزعۃ من الزان۔ دونتے تو کم کوئی جانور ذبح کرنا، بکرا ہوئے، چھترا ہوئے، اونٹ ہوئے، دمبا ہوئے، گائے ہوئے، کوئی بھی پہلی شرط ہے اندہ دونتا ہونا۔ اور صحیح مسلم دی حدیث لا تذبحوا الا مسنہ، مسنے تو کٹ دوندے تو کٹ ذبح نہیں کرنا، اس تو اتنے تسی دوندا ہے چوگا ہے انہوں تسی ذبح کر سکتے۔ اچھا بعض لوگ آندے نے جی پکا کھیرا ہوئے تو لگ جاندہ ہے، پکا کھیرا یعنی جڑا دند ڈگن دے قریب ہویا پکا کھیرا تے او لگدا، نبی پاک نے فرمایا دوندا لگدا ہے، پکا کھیرا نہیں لگدا۔ پکا کھیرا سلاد وچ کھاندے ہو؟ ساڈے مولانا کیوں آندے نے پکا کھیرا تے پئی اسی سلاد وچ نہیں لاندے، تو قربانی چ لا رہے ہیں، نہیں لگدا۔ الا ان یسر علیکم،
ہاں مشکل بن جائے تو پھر جائز ہے، پھر درست ہے۔ مشکل کی ہے یا تو بہت مہنگا ہے، انہیں پیسے ہی نہیں، اگے 90,000 کا بکرا ہے، یہ کول 30-35,000 ہے، اس بندے دی پہنچ ہی نہیں، تو یا پھر منڈی چو ہی ختم ہو گئے نے دوندے جانور، تو پھر بھیڑ دی نسل دا کھیرا کر سکتے ہو، بکرا پھر بھی لگدا، پھر بھی فَتَذْبَحُ جَزْعَةً مِّنَ الزَّانِ، بھیڑ دی نسل جو پھر کھیرا وہ لگ سکتا۔ اے پیغمبر علیہ السلام نے دسیا گائے دے اندر کنے حصے نے بھلا؟ 8 7، گائے دے اندر 7 حصے، اونٹ دے اندر 7 بھی کر سکتے ہو، تے زیادہ تو زیادہ 10 حصے بھی کر سکتے ہو اونٹ دے اندر۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا ایک بکری ایک پورے گھر والیاں دی طرفوں کفایت کر جاندی۔ اور نبی پاک علیہ السلام اور کچھ لوگ نا پتہ ہی کر دینے جی اے گائے لے لئیے وچھا لے لیا تے اندے چو اسی اینے بچیاں دا نال عقیقہ بھی کرنا ہے تے نال اساں قربانی بھی کرنی ہے، کوئی جائز نہیں، کوئی درست نہیں۔ بچہ ہے تے اندے واسطے 2 جاناں دا اور چھوٹے جانوراں دا حدیث دے اندر ذکر ہے، بیٹی ہے تے اودے واسطے 1 جان، 1 بکری، 1 بکرا، اوتھے اونٹ ذبح کر لو جی اندے بچیاں دے اسی عقیقے کرنے نے، تے او قربانی واسطے اندی جان تے 1 عقیقے واسطے اندیاں دوسریاں 2 جاناں کتھے نے؟ صرف گوشت دا حساب نہیں۔ اور نبی پاک علیہ السلام تو خسی جانور دی قربانی بھی جائز ہے، کر سکتے ہو، خسی جانور نو بھی ذبح کیتا جا سکتا ہے، عورت بھی اگر اپنا جانور خود ذبح کرنا چاہتی ہے تو وہ دے واسطے بھی جائز ہے، درست ہے۔ نبی پاک دے صحابی ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ انہاں تو ثابت ہے اپنی بیٹیاں نو حکم دیندے قربانی اپنے ہتھاں نال ذبح کرو۔ اور نبی پاک امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک موقع تے 100 قربانیاں کیتیاں نے، کنیاں؟ ہے کوئی ایڈا وڈا سیٹھ؟ میرے مصطفیٰ علیہ السلام، آقا علیہ السلام نے ہر طرح دی زندگی گزاری۔ ساڈے مفتی یوسف تیبی صاحب حافظ اللہ تعالی انہوں نے ایک درس میں سنیا فرما رہے سی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امیر تو امیر بندے دی زندگی بھی گزاری ہے اور غریب تو غریب بندے دی زندگی بھی گزاری ہے۔ غریب ایڈے اما عائشہ فرماندیاں نے 2 چن گزر جاندے، مہینے گزر جاندے، ساڈے چولہے چ اگ بلدی۔ ایڈا کوئی غریب ہے ساڈے چو؟ ایڈا مسجد دا مولوی غریب نہیں ہوندا، جی تسی سارے تلے ہوندے ہو اینو غریب کر کے مارنا۔ تے امیر میرے پیغمبر ایڈے کہ آپ نے سونا تقسیم کیتا ہے، لونڈیاں تقسیم کیتیاں نے، غلام تقسیم کیتے نے۔ کوئی سیٹھ تسا نہیں ویکھیا ہوئے گا جڑا سونا تقسیم کرتا ہے، لیکن آمنہ دے لال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایڈی شاہانہ زندگی، امیر تو امیر زندگی بھی دیکھی ہے، لیکن آپ دا فقر اضطراری نہیں سی بلکہ اختیاری سی۔ سانو لوگ یار تنخواہ ادا دیو، مولوی جی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کیویں دی زندگی گزاری ہے؟ آپ تے ایک ٹائم کھاندے سن، ایک ٹائم کھاندے ہی نہیں سن۔ بھائیو نبی پاک دا جڑا فقر سی نا وہ اختیاری سی، آپ نے اپنی مرضی نال پسند کیتا سی، اضطراری یعنی مجبوری والا نہیں سی۔ اور آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ علیہ السلام نے میں دسیا 100 قربانیاں کیتیاں نے، 100 اونٹ آقا نے قربان کیتے نے، نہر کیتے نے۔ میرے آقا علیہ السلام نے 63 اونٹ اپنے ہتھی نہر کیتے نے، باقی نبی پاک نے حضرت علی نو دے دیتے نے۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا قصاب نو، کسائی نو بطور اجرت نہ کھل دینی ہے تے نہ گوشت دینا ہے قربانی کا۔ کنے بندے قربانی ضائع کرتے ہیں؟ کسائی بلایا کھل بھی لے جا، نال تینوں گوشت بھی دینے آ، تو 2-4 دار ہتھوں دیتا، جا جی اچھا ہو گیا۔ اور نہیں بھائی، اللہ دے پیغمبر منع فرمایا ہے، کھل او دے واسطے نہیں۔ ہاں گوشت جویں عام انساناں نو تسی بطور تحفہ دیندے ہو انہوں بھی دے دیو، لیکن اجرت دے طور تے نہیں۔ اے ماڑیاں دا، غریباں دا حق ہے او استعمال کرن، انما الصدقات للفقراء۔
یہ اندر جڑے 8 مصارف اللہ نے بیان کیتے نے کھال انہاں دے اندر جائے گی. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے بارے آندا ہے کہ آپ اپنیاں قربانیاں نو موٹا تازہ کریا کر دے، خوبصورت بنایا کر دے. اور نبی پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے ان براء ابن عازب رضی اللہ تعالی عنہ سئل ما یتقى من الزہایا فاشار بیدہ فقال اربعا الارجاء البین زلعها والعورا بین عورها والمریضۃ البین مرضها والعجفاء التي لا تنکے. نبی پاک دے صحابی براء بن عازب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سوال کیتا کہ اللہ دے پیغمبر کولو ما یتقى من الزہایا، آقا قربانیاں دے اندر کس چیز تو بچنا ہے، یعنی کن عیوب تو بچنا ہے. تے آپ نے اپنے ہاتھ نال اشارہ فرمایا فاشار بیدہ اربعا، آپ نے انج کر کے 4 انگلیاں نال اشارہ کیتا 4 بڑے بڑے عیوب تو بچنا ہے. الارجا، نبی پاک فرماندے نے لنگڑا جانور قربانی دے اندر ذبح نہیں کرنا، لتوں لنگا کے ٹوڑدا لنگڑا یا لت ٹوٹی ہے لگدا نہیں قربانی تے. والعورا، جڑا پہنگا جانور ہے کانا جانور ہے وہ نہیں لگ سکدا. والمریض، یا بیمار جانور ہے او دا مرض واسے ہے. یا نبی پاک نے فرمایا کسے قسم دا عیب ہے او دے اندر، بلکہ ایک حدیث دے اندر نا وضاحت بھی آئی ہے. نبی پاک نے اس حدیث دے اندر چوتھی چیز آقا فرما دینے والا جفا التی لا تنکے، بڈھا بیمار جانور جن دیاں ہڈیاں چو میخ ختم ہو گئی، بڈھی گاں بڈھی مجھ بڈھا بکرا قربانی دے لگدا، سونا جانور موٹا تازہ. حضرت علی فرماندے نے نبی پاک نے سانو فرمایا قربانیاں لین لگیاں اچھی طرح نستشرف العین والاذن، اسی اچھی طرح دی آنکھاں چیک کریے، اون دے کان چیک کریے. کان کٹیا ہے تے پھر لگدا. اچھا بعد بندے آپ ہی مفتی بن جاندے نے، او جی او اے تے بس گڈی چڑھن لگیاں دی لت ٹوٹی ہے اے ہو جائے گا، اے کرو تے صحیح آیا سی. نہیں، قربانی تو پہلے لت ٹوٹ گئی تے پھر بھی لگدا. صاف ستھرا جانور اللہ نو مقبول ہے. حضرات ایڈیاں خوبیاں والا جانور اللہ نو مطلوب ہے. اور حضرات ایڈیاں خوبصورت ایڈا خوبصورت عیوب تو پاک جانور قربانی تے لگدا ہے. اللہ کی دسنا چاہ رہے نے مسلمانہ انسانہ تینوں بھی پاک صاف بننا پے گا، تینوں بھی اپنے آپ نو عیوب تو پاک کرنا پے گا. جی اللہ دے ہاں تو اپنی مقبولیت چاہنا ہے نا پھر تینوں تیرا دل صاف کرنا پے گا. اور قربانیاں کرو، عبادات کرو، دل دے اندر اگر دکھلاوے تو پھر کوئی فائدہ. ہر بندہ قربانی لے آندی، فون کڈیا ویڈیو بنائی، چل جی انٹرنیٹ تے روز ویڈیو انٹرنیٹ تے، بعض لیا کے گلیاں دے اندر بن دیندے نے. اسلام نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے منع کیتا ہے راستے بند کرن تو. جان بوجھ کے گلی دے اندر بننا ہے، کوئی ایسی جگہ دا انتخاب کرو جتھے انہوں محفوظ طریقے نال بنیا جائے، جتھے لوگاں دا راستہ نہ تنگ ہوئے. جہاد دا سفر ہے، صحابہ نے رستہ روکیا، آپ نے فرمایا جڑا راستہ روک دے نا ان دا کوئی جہاد نہیں. چھوٹی بات ہے. تے اسی قربانی لے آ کے تے تمبو لا دینے ابھی تو اللہ دے بندے پورا رستہ پوری گلی بلا ریاکاری دکھلاوا خواہ مخواہ دی بدماشی رستے بند کرنا اسلام اندر دی کوئی اجازت ہے. جتنی مرضی بڑی قربانی کر لے جو تیرے دل اندر ریاکاری دکھلاوا ہے اللہ دی قسم رب نے قبول نہیں کرنی. اللہ نو نہ تیری قربانی دا گوشت پہنچ دے نہ خون پہنچ دے. لن ینال اللہ لحومها ولا دماؤها، اللہ نو خون گوشت دی لوڑ نہیں. ستے پہ ہو تو مسئلے دی سمجھ آ رہی ہے کہ میں سر کھپا رہا ہوں. نبی پاک نے فرمایا قرآن کہہ رہا لن ینال اللہ لحومها ولا دماؤها،
اللہ نو قربانی دا گوشت نہیں پہنچدا، گوشت نہیں چاہیدا، خون نہیں چاہیدا، کی چاہیدا وَلَٰكِن يَنَالُهُ التَّقْوَىٰ مِنكُمْ، اللہ نو تیرے دل دا تقوی چاہیدا۔ اللہ کسے دا دل ویندا ہے، اللہ جسم نہیں ویندا، گوشت نہیں ویندا، خون نہیں ویندا، اللہ نہیں ویندا جانور 6 لاکھ دا 10 لاکھ دا نہ سونیا، رب نو تیرے دل دا تقوی چاہیدا ہے۔ جے دل وچ تقوی ہے پھر 50,000 دا 30,000 دا لے کے قبول کر لے گا۔ تو اللہ پاک دے واسطے تقوی اپنے دل اندر پیدا کرنا۔ اللہ پاک جسمانوں نہیں ویندا، ان اللہ تعالی لا ينظر الى صورکم ولا الى اجسادکم ولکن ينظر الى قلوبکم التقوی ہا ہونا۔ اللہ تواڈے جسماں نوں نہیں ویندا کہ جسم سونا ہے کہ ماڑا ہے، قد اونچا ہے کہ قد نیواں ہے، ولا ينظر الى اجسادکم، تواڈے جسم نہیں ویندا، صورتاں نہیں ویندا، اے نہیں اللہ ویندا کرن والا بڑا خوبصورت ہے، نہ بلکہ اللہ کی ویندے نے دل ویندے نے، دل ویندے نے۔ التقوی ہا ہونا، تقوی فرمایا ایتھے دل دے اندر ہے، وَيُشِيرُ إِلَىٰ صَدْرِهِ، اور نبی پاک نے 3 بار اپنے سینے دی طرف اشارہ فرمایا ہے۔ تقوی دل دے اندر ہے، دل دے اندر۔ ایک بندہ نا انہیں رومال رکھیا سر تے گردن بڑی نہ جھکا کے جا رہا ہے، حضرت عمر فاروق رضی اللہ تعالی صوفی ٹیپ بندے نہیں ویکھے، صوفی بڑے صوفی بنے پھردے ہوندے نے، اللہ ہی انہاں تو وجہ جننے صوفی بندے نے نا اندروں ایڈے وڈے چھرے بھی ہوندے نے اکثر۔ پگاں پگاں تے نہ جایا کرو، پگاں لمیاں داڑیاں، حضرات تقوی اینا پگاں دے تھلے نہیں، رومالاں دے تھلے تقوی نہیں، تقوی دل دا ہوندا ہے۔ او ویکھیا نہیں ایک عامر نامی بندہ حج تے، مینوں ملک بھول گیا پتہ نہیں کیڑے ملک دا سی، لیبیا دا، ایڈا اللہ دا پسندیدہ بندہ، حج تے جانا ہے، کوئی مسئلہ ہے کاغذات دے اندر، انہاں کہا نہیں لے کے جانا، جہاز اڑ گیا پھر واپس آ گیا، کوئی خرابی پہ گئی، پھر صحیح کیتا، انہیں کہا مینوں لئی جاؤ، انہیں کہا نہ تیرے کاغذات نہیں پورے، پھر اڈیا، پھر واپس آ گیا، انہیں کہا یہ نہیں جا سکتا جب تک عامر نو لے کے نہ جائے گا، جہاز اڑ نہیں سکتا۔ اور واقعتاً پائلٹ نے کیا انہوں بٹھاؤ پھر میں جہاز اڑاواں گا، انہوں بٹھایا تے لے کے مکہ پہنچ گیا۔ شکلوں بیچارہ کوئی مولوی نہیں لگتا کوئی، بلکہ وہ منہ تے داڑھی بھی کوئی نہیں، انہیں جواز نہیں کہ داڑھی نہیں رکھنی چاہیے، سنت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ لیکن تقوی شکلاں تو نہیں، رومالاں تو نہیں، ٹوپیاں تو نہیں، تقوی دلاں دے اندر۔ حضرت عمر نے ویکھیا نے بڑا رومال سٹیا ہے، تون سٹی ہے، فرمایا تون اتے کر، تقوی ایتھے گردن چ نہیں ہوندا، تقوی دل چ ہوندا ہے۔ اسی جندی کو پگ وڈی ویکھی انہوں سمجھ لیا، جندی دستار اچھی ویکھی انہوں متقی سمجھ لیا، تے پتہ نہیں کی جناب۔ تیرے ماں باپ بھی تیرے واسطے بہت بڑے ولی نے، ہاں میں ککڑ چکیا تے بزرگاں پیچھے پھردا ہے بیچارہ، اجی ککڑ لے لو دعا کر دیو اللہ دے بندے، وہی ذبح کر کے ماپیاں نو کھوا۔ کیوں بھائی فاروق صاحب، ماں باپ نو کھلا، باپ نو کھلا، او دی خدمت کر، اندے کولو دعا کروا۔ جڑی ماں باپ نے کرنی ہے وہ مولوی بھی کر سکتا، ماں باپ دے تے دلوں دعاواں نکلدیاں نے، اسی کرنے ہاں دعاواں تواڈے واسطے، لیکن جو خلوص چاہت باپ دے دل اندر ہے، ماں دے دل اندر ہے، وہ کسے مولوی کسے پیر دے دل چ ہو سکتی؟ انہاں دی خدمت کریا کرو، مر گیا تے پھر چھولے ونڈنے تے پھل فروٹ تقسیم کرنا تے پورے علاقے نو کھلانا، زندگی اندر تو کدی کلو نہیں لیا کے دیتا، مرن تو بعد منہ دے من۔ اللہ پاک سانو سمجھ عطا فرمائے۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے چیزاں دسیاں نے، قربانی دے اندر ان عیوب کولو، ان نقائص دے کولو بچنا ہے۔
سونا جانور اللہ دے رستے چ دینا ہے، جنی استطاعت ہوئے ان دے مطابق قربانی کرنی ہے، دکھلاوا نہیں کرنا، ریاکاری نہیں کرنی، اللہ پاک دا ترلا مارنا ہے مالکا سونیا جویں دی کر لئیے قبول فرما لے، اللہ پاک قبول کرنے والے نے لَيَنَالَ اللَّهَ لُحُومُهَا وَلَا دِمَاؤُهَا وَلَكِنْ يَنَالُهُ التَّقْوَى مِنْكُمْ، اللہ نو تواڈے دلاں دا تقوی پہنچدا ہے، التقوی ہا ہونا، تقوی تواڈے دلاں دے اندر ہے، اور میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، اللہ دا قرآن سن لو تے گل مکائیے، اللہ فرماندے نے ان قل ان صلاتی، میرے محبوب کہہ دیو قل ان صلاتی، ادھر ویکھیا جے توجہ کریا جے، قل ان صلاتی، تمہیں آکھیا کر رب نو قل ان صلاتی، بے شک اللہ سونیا میری نماز، قل ان صلاتی و نسکی، اللہ میری نماز تے میری قربانی، و محیای و مماتی، اللہ میرا زندہ رہنا تے میرا دنیا تو فوت ہو جانا للہ رب العالمین۔ اللہ نمازاں بھی تیریاں، اللہ قربانیاں بھی تیرے واسطے، مالکا زندہ ہاں پھر بھی تیرے واسطے، اللہ کل نو مرنا ہے تے پھر بھی انشاءاللہ تیری ذات تے مرنا ہے، تیرے نام تے مرنا ہے، ایمان تے مرنا ہے، اسلام تے مرنا ہے، پھر زندگی کامیاب ہے، پھر کامرانی ہے، پھر آخرت بھی بہترین ہے، زندگی نو بھی خوبصورت قربانیاں دی طرح بنائیے۔ اور خلیل اللہ علیہ السلام نے ساری زندگی اللہ پاک نو امتحانہ دی اندر گزار کے وکھائی، قدم قدم تے امتحان، ساڈے تے بھی کوئی مشکل آ جائے پہلی دعا ہے کہ اللہ تھانوں مصیبتاں تو ازمائشاں تو محفوظ رکھے، اگر رب والو آ جائے پھر صبر کرنا ہے، پھر او دے جو گزر کے اللہ دی رضا دے نال دکھانا ہے۔ خلیل اللہ علیہ السلام نے یہ خی دسیا ہے، اللہ پاک اسوہ خلیل نو بنان دی توفیق دے۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔